امام احمد بن حنبل بھی کیا سی فرمایا قولوا لاهل البدع بيننا وبينكم الجنائز جنہ جنہ ممتاز قادری دے خلاف گل کیتی فیصلے تے ہو گئے پوری دنیا دے اکٹھے کر لینا ممتاز قادری دے جنازے دا ریکارڈ کوئی نہیں توڑے گا قیامت تک کوئی توڑے گا بھی صحیح تے عاشق رسول ہی ہوئے گا اور کوئی نہیں توڑ دے گا لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک